شان جتنا ودھائے حضرت صدیق اکبر دا اپنی زبانوں نہیں رب دے آنکھیں ودھائے. ایندی گواہی حضرت علی سرکار نے بھی عطا فرمائی ہے. بڑا توجہ کرو، میں گل کراں. جدن اللہ کریم دی ذات نے تواڈے میرے باپ آدم کو پیدا کیتے، باپ آدم کو رب کریم دی ذات نے پیدا فرمائے. جس ویلے روح پاتی نہ جی تے حضرت آدم پاک جس ویلے جاگے، اللہ نے اپنے محبوب دا نور پشت حضرت آدم دی اندر رکھ چھوڑے. پشت حضرت آدم دے اندر میرے کریم دا نور موجود ہے. جس ویلے حضور دے نور نے چمکا ماریاں نا، روایت دی اندر آندے فرشتے سارے جناب آدم دی پشت وال آئین دے دن کے جڑا نور چمکدا کھڑے ایک کہندہ نور مبارک ہے. توجہ ہے صحیح. فرشتے حضرت آدم دے چہرے کلو پھر کے پشت آدم دی طرف متوجہ تھے کہ نور کھڑا چمکدا ہا. حضرت آدم نے بارگاہ ربوبیت دی اندر عرض کی تھی، اے کریم ربا، اے فرشتے میرے منہ والے پاسو ہٹ کے تے پشت والے پاسے گئے، وجہ کیا ہے؟ رب نے فرمایا تیری پشتی اندر جڑا نور رکھم ہوں دی زیارت واسطے فرشتے گئے کھڑے. حضرت آدم صحیح نے بارگاہ ربوبیت دی اندر لب کھولے، مقدس الفاظ علائے، عرض کی تھی کریمہ اے نور پشتج کھڑے، کوئی ایسا انتظام فرماوے ہاں میں نور کو اپنے سامنے دیکھا ہاں، اپنے اکھاں دے سامنے دیکھا ہاں. ایک روایت دی اندر آندے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نور کو رب کریم نے جناب آدم دی شہادت والی انگلی دی اندر رکھے تے بئی روایت دی اندر آندے انگوٹھے دی اندر رکھے. لیکن میں جڑی گال کرنا چاہنا، جڑی روایت جڑی کتابی چو میں پڑھیے اندے وچ ذکر ہے کہ حضور دا نور حضور حضرت آدم دی شہادت والی انگلی دی اندر آ گئے. بلا حضرت آدم علیہ السلام ہی انگلی کو دیکھ کے نور مصطفیٰ دی زیارت کریں دے. ولا بارگاہ ربوبیت دی اندر عرض کی تیرے، اے کریم کوئی باقی نور رہ گئے یا ختم ہو گئے؟ رب کریم نے فرمایا حالی نور مصطفیٰ دے 4 یاراں دا تیری پشتج کھڑے. 4 یاراں دا فرمایا نور تیری پشت مبارک دی اندر کھڑے. حضرت آدم نے عرض کی تھی، اے اللہ جی میں اپنے محبوب دا نور میری شہادت علی انگلی دی اندر رکھی تے میں زیارت کرے نا، میں محبوب تے 4 یاراں دا نور بھی میرے سامنے گھنا تاکہ میں 5 دی زیارت سامنے کریں درہ. روایت دی اندر آندے کہ اللہ کریم دی ذات نے نور منتقل کیتے شہادت علی انگلی دے نال. انگلی دی اندر نور آئے جناب صدیق اکبر سیندہ، ولا نور ہے بھئی انگلی دی اندر حضرت عمر سیندہ، چھوٹی انگلی دی اندر عثمان غنی سیندہ نور آئے، اور انگوٹھے دی اندر حضرت علی سیندہ نور آئے. فرمایا جڑن تک حضرت آدم پاک درخت ممنوعہ دے قریب کوئی نہ گئے ہن، حضرت آدم 8 ویلے ہی نہ 5 دی زیارت سامنے کرے دے.